قبلہ جڑے دوجہ چوک ہے عیسائیاں دا محلہ ہے 4 عیسائی عورتاں مکانہ جا چھتاں تے چڑیاں کھڑیاں اکبر دی جان ڈرا کھڑیاں دے دیں جڑے جان تے نگاہ پہنے ہتھوں پھل ڈھائے پائن جھولیاں چو پھل ڈھائے پائن مکان دی چھتوں چھلانگ لگائی نے جڑا جوان دی سواری دیواغ پکڑی ودا ہوں دے سامنے منہ تے ماتم کرنا شروع کیتا نے رب عیسیٰ دا واسطے جلدی رضا ساڑے حالہ دے ویندن جلدی رضا سڑے حالاں دے ویندنا دے کیڑی چیز پوچھ دیاں آدھنے سار قید آیا ساگ اتے جیندی ہون مسئلہ دی شاباش پئیے کہیں مستور دا اب بوریا ہے جیندی آس ختم تھی جی تیرے بچڑے جیویں ساکو ماں نکلائی بندرے دی کیڑے رنگ وچ جیندی پئیے آجڑی کسدا دیکھ کہ ایو جے چن کو ماں کے تئیں جیندی جوانی رجمانو حسین رنگ لاؤنے ان بے اولاد پین قرضدار پین ایڑا کہ بنرے دی ماں دکھا موری ماما لے چوڑو ہاتھ برآمد ہوئے بی بی آدھے جیندی تازی ڈاڑی لا دی پئیے اے سانگت میڈا لالے ایکو پھپھی پالیے پرکیاں وچوں ہوئی دی عمر 18 شاباش رومہ ڈالا نہیں میں